وما ارسلناک الا رحمۃ للعالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک باری محبت نہ درود پاک پڑھو، اللہم صلی علی، پڑھیں یار درود پاک، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ سب تو پہلے میں گزارش کروں گا تمام بابا جڑے پیچھے بیٹھے برائے مہربانی اگے تشریف لائے، بڑی مہربانی اسی جناب دی، اگر اگے تشریف لائے سو بڑی مہربانی اسی جناب، دو قدم اگے آ جاؤ، اتنیاں دوریاں چنگیاں نہیں، سرکار دے محفل بیچ تشریف لائے، اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے، زندہ باد جی، اللہ تعالیٰ برکتاں دے وے، بہت سونا چلا رہے، اللہ تعالیٰ اور مزید برکت دے وے۔ بالکل اختصار نال تھوڑی جی حاضری پیش کرنی ہے، اللہ قبول فرمائے۔ بانیان محفل جنہاں دوستان محفل پاک سجائی، اللہ تعالیٰ 1 روپے دے بدلے کروڑاں نیکیاں عطا فرمائے، اور ساریاں دے نا جنہاں دا ذکر ہو رہا وہ جان دیں، ہر قسم دا نا بندے دا نا لینا کوئی ضروری نہیں ہے، کیونکہ ذکر وچ صرف ذکر والے دا نام لینا چاہیے ہے۔ محبت نال بولو سبحان اللہ۔ میں اپنی حاضری دا آغاز ایک انتہائی خوبصورت کلام تو کر رہا ہوں، جس بندے دا عقیدہ میرے نال ملدا ہوئے وہ ضرور تائید کرے۔ چھوٹے بہت خوبصورت تھوڑی حاضری، اللہ تعالیٰ اور علم عمر وچ اضافہ فرمائے۔ سبحان اللہ بولنی ہے تو پھر میں 10-15 منٹ کٹ جانے، اگر تساں سبحان اللہ نہیں بولنی تو پھر 5-7 منٹ حاضری انشاء اللہ لوا کے سائیں تے سن دے پین۔ میرا عقیدہ کی ہے، لج رکھیں دائیں بابا زہرا دا، بولنی یار سبحان اللہ۔ لج رکھیں دائیں بابا زہرا دا، لج رکھیں دائیں بابا زہرا دا، دکھ ٹلیں دائیں بابا زہرا دا، لج رکھیں دائیں بابا زہرا دا، لج رکھیں دائیں بابا زہرا دا، لج رکھیں دا، زندہ باد، کیا بات ہے، بابا زہرا دا، دکھ ٹلیں جیدہ کیتا ملدہ محبت نال بولو سبحان اللہ۔ لج رکھیں دائیں بابا زہرا دا، دکھ ٹلیں دائیں بابا زہرا دا، لج رکھیں دائیں بابا زہرا، دکھ ٹلیں دائیں بابا زہرا دا۔ بہت خوبصورت جملہ، بڑی توجہ بھائی جان، اور رکھ بھی بج دے زمین تے رکھ بھی بجدے زمین تے آندے نے کدن، اے رکھ بھی بجدے زمین تے آندے نے، جد صدیں دائے بابا زہرا دا، جد صدیں دائے بابا زہرا دا، دکھ ٹلیں دائیں بابا زہرا دا۔ بہت شکریہ جی۔ رکھیں دائیں بابا
بازارا دا دکھ ونڈیندا اے بابا زارا دا اور جادوگر کہن والی بولنی سبحان اللہ سارے اباب بولی سبحان اللہ جادوگر کہن والی اے بڑھڑی دے اور جادوگر کہن والی بڑھڑی دے بھار چیندائے بابا زارا دا بھار چیندائے بابا زارا دا بھار چیندائے بابا زارا دا دکھ ونڈیندا اے بابا زارا دا بھار چیندائے بابا زارا دا دکھ ونڈیندا اے بابا برائے مہربانی توجہ میرے حال بڑی مہربانی اور اونی منگدا کسے بھی بوئے توں اونی منگدا کسے بھی بوئے توں استاد محترم اور اونی منگدا کسے بھی بوئے توں جینوں دے دائے بابا زارا جینوں دے دائے بابا زارا جینوں دے دائے بابا زارا دا دکھ ونڈیندا اے بابا زارا دا نعرہ تکبیر اند نہیں یار ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر دو میں ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق کل ایوان نعرہ حیدری اور قرآن حدیث بندائے اوہی قرآن حدیث بندائے کیڑا بڑی توجہ اور اوہی قرآن حدیث بندائے جد بلیں دائے بابا زارا دا جد بلیں دائے بابا زارا دا جد بلیں دائے بابا زارا بولی یار سبحان اللہ چاہ کے نعرہ حیدری جد بلیں دائے بابا زارا دا دکھ ٹلے دائے بابا زارا دا ایک باری محبت نال دودھ پاک صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا انتہائی خوبصورت کلام تو سب بالکل پہلے میری سننا ہے بڑی توجہ اور محبت نال سماعت کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ثنا خان مصطفیٰ زندہ باد انتہائی خوبصورت کلام نبی دے
حبدار ہوندے نے نبی دے او جیڑے بھی حبدار ہوندے نے او جنت دے صحیح حقدار ہوندے نے نعرہ رسالت نبی دے او جیڑے بھی حبدار ہوندے او جنت دے صحیح حقدار ہوندے پوری توجہ حسین و حسین دا بن جا تو منگتا حسین و حسین جڑا منگتا ہے ہاتھ چاوے نعرہ حیدری حسین و حسین دا بن جا تو منگتا کیوں انہاں دے او منگتے بھی سردار ہوندے انہاں دے او منگتے بھی سردار ہوندے انہاں دے او منگتے بھی سردار ہوندے او جنت دے صحیح حقدار ہوندے علی علیہ بولے گا سبحان اللہ او جیڑے بھی حبدار ہوندے او جنت دے صحیح حقدار ہوندے تم منگ لے میں اپنا قیدہ پڑھ رہا بڑی توجہ تم منگ لے جو بھی منگنا ہے علی تو نعرہ حیدری نعرہ حیدری تم منگ لے جو بھی منگنا ہے علی تو کیوں او جھلے او کدیے تھو انکار ہوندے او جھلے او جھلے کدیے تھو انکار ہوندے او جنت دے صحیح حقدار اور اصل کلام شعر بڑی توجہ دنیا دے بڑے بڑے نواب ہو لیکن خدا دے ساں مولا حسین تو بڑا نواب کوئی نہیں بولیں یا حسین دے ناتے نعرہ حیدری فقط زہرا دے بچڑے نے جہاں تے فقط زہرا دے بچڑے نے جہاں تے بڑی توجہ اور فقط زہرا دے بچڑے نے جہاں تے فقط زہرا دے بچڑے نے جہاں تے میرے لو ویکھی محمد تے جڑے اسوار ہوندے محمد تے جڑے اسوار ہوندے جنت دے صحیح حقدار ہوندے نبی دے او جیڑے بھی حبدار ہوندے او
نت دے سے حقدار ہوند ارے وہ سمدے پئے بستر نبی تے ارے وہ سمدے پئے بستر نبی تے ہن جڑا بندہ نہ بولیا دکھ لگے گا وہ سمدے پائے بستر نبی تے وہ سمدے پائے میں بھولیا نہیں وہ سمدے پائے بستر نبی تے بڑی توجہ وہ سمدے پائے بستر نبی تے جناں تے او سایانو اتبار ہوندے جناں تے او سایانو اتبار ہوندے جناں تے او سایانو اتبار ہوندے نت دسے حقدار ہوند اور پوری توجہ بھائی جان پوری توجہ نبی نے خود خدا چنے آئے ابو طالب نبی نے خود خدا چنے آئے ابو طالب بڑی توجہ اور نبی نے خود خدا چنے آئے ابو طالب اور جہاں تے اوے جدے بھی تا پیار ہوندے جہاں تے اوے جدے بھی تا پیار ہوندے نت دسے حقدار دے نبی دے او جیڑے بھی حوبدار دے نت دے سے حقدار ہوند نعرہ تکبیر نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد یا رتن جھنڈے بنا کے سرکار کی آمد مدنی کی آمد منٹھار کی آمد نعرہ رسالت اے زہرا تیرے پتران دے آخری کلام پڑھ رہے ہیں بالکل میری حاضری وائنہ کیونکہ میرے بھائی بیٹھن پیچھے انہوں دا بھی حق ہے بڑی توجہ زہرا تیرے پتران دے احسان بتیرے نے جس تے احسان ان حج جاؤ یا نعرہ حیدری زہرا تیرے پتران دے احسان بتیرے نے زہرا تیرے پتران دے انجے نت دستار نہ ویچی کر توقیر دا ملہی کوئی نہیں جے یار چا جکڑے زلفاں وچ زنجیر دا ملہی کوئی نہیں لکھا حاکم شان میں پنج تن دی تاریر دا ملہی کوئی نہیں ہر شیدہ مل ہے دنیا وچ او شبیر دا ملہی کوئی نہیں زہرا تیرے پتران دے احسان بتیرے نے
پتراں دے احسان بتیرے اسلام تے جو کیتے او دان بتیرے نے زہرا تیرے پتراں دے بڑی توجہ جس دا نہ کوئی دنیا تے حسنین جیا مینو جس دا نہ کوئی دنیا تے حسنین جیا مینو بڑی توجہ اور جس دا نہ کوئی دنیا حسنین جیا مینو اونج صاحب کردار تے انسان بتیرے نے اونج صاحب کردار تے انسان انتہائی خوبصورت ربائی تھوڑیاں سماعتاں دے والے حاکم صاحب نے لکھی اللہ تعالیٰ کلم اچ برکت عطا فرمائے ایمان بڑا انمول ہوندیں ایمان نو کھسن نہ دیویں معصوم ضمیر دا پہرا دیویں کسے شمر تو کسن نہ دیویں حاکم دل دی پاک مسیت دے وچ کسے نجاس نو حسن نہ دیویں ہکو منہ دائی آخری ساوا تائی اوہ حسنین نو رسن نہ دیویں اونج صاحب کردار تے انسان بتیرے نے اونج صاحب کردار تے انسان بتیرے نے اونج صاحب کردار انسان بتیرے اگر توجہ ہے تو بولو سبحان اللہ اکبر دی ازاں ورگے جڑا بندہ علی اکبر نو جاندہ یار آچاؤ نعرہ حیدری اکبر دی ازاں ورگے دیسی نہ ازاں کوئی اکبر دی ازاں ورگے آخری شعر پڑھنے حاضری دا بڑی توجہ اکبر دی ازاں ورگے جیسی نا ازاں کوئی تھوڑا جی تعارف کرا دے میں مولا اکبر دا ہاتھ چامی نعرہ حیدری علی اکبر ہاں کون بابا جی شبیر دلال تے نا اکبر سونا ہے در پاک دا پوتا ہے سونا ہے در پاک سونا ہے در پاک دا پوتا ہے صدران دا پانی لے کے دیں دا مکھ زینب نے دھوتا ہے دا مکھ زینب نے دھوتا ہے باطل تھی حاکم کہے ویلے اس کیتا قد سمجھوتا ہے اے جاوے جدان نقاب تیج لگ جائے جمیں آپ رسول کھلوتا ہے دین مسیحہ چھے آزان بتیرے نے زہرا تیرے پتران دے احسان بتیرے نے زہرا تیرے پتران